بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ ذی وقار سامعین حضرات، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال ایک مرتبہ پھر ساڈی جماعت دے ممتاز سنجیدہ خطیب عالم دین حضرت مولانا عثمان ساجد صاحب حفظہ اللہ تعالی اور انہوں دے اعزاء و اقرباء اور رفقاء اور احباب جماعت انہوں دی دعوت تے تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ اسٹیج تے دائیں بائیں ماشاءاللہ علماء کرام مہمانان گرامی قدر تشریف فرمانے، جڑے خطابات تو انہوں اصل اندر سنانے مقصود سن اور دونوں ہی خطاب بڑے شاندار ہو گئے نے۔ میں انشاءاللہ دعا کرنا، لیکن دعا تو پہلے تواڈے سامنے ایک مضمون بیان کرنا ہے۔ اگر توجہ نہ سن لو گے اللہ تانوں دونوں جہانہ دی سرداری عطا فرمائے گا، اللہ تانوں صاحب کرامات بنائے گا، تواڈا سجدہ تواڈے لئی شفا بنے گا، تواڈا ذکر تواڈے لئی نور بنے گا، اللہ زندگی دی ویرانی ختم کرے گا۔ اور میں انشاءاللہ کوشش کراں گا کہ بڑے ہی اختصار نال ضروری باتاں تواڈے پیش خدمت کراں۔ کوشش کرو آمد و رفت دا سلسلہ بند کر دیو، رحمت دے فرشتے نے اینڈ سونا کرو پروگرام دا۔ جڑا کوئی باہر بیٹھا ہے باہر بیٹھا رہے، اگر کوئی سمجھدا ہے میں ٹیک لگا کے زیادہ ایزی ہاں ٹیک لگا کے بیٹھا رہے، لیکن تھوڑی توجہ میرے وال ہونی چاہیے۔ رسول پاک نے فرمایا انما الاعمال بالخواتیم، اینڈ اچھا ہوئے تے نجات پھر ہی بندے دی اچھی ہوندی ہے۔ رمضان آ رہے ہیں، میں تواڈے کو ایک مسئلہ پوچھنا، سارے میرے ال ویکھ کے ایک مسئلہ دسو۔ بندے نے سحری کھادی ہوئے، عصر دے ٹائم سیب کھا لے، دودھ پی لے، سارے مینوں فتویٰ دویا جی 11-12 گھنٹے جڑا بندہ سحری تو لے کے عصر تک بھکھیا پیاسیا رہیا ہے تے 5 بجے انہیں سیب کھا لیا ہے، انہوں بھکھیا پیاسیا رہن دا کوئی فائدہ؟ سارے بولنا جی فائدہ ہے تو پھر چپ رہنا ہے۔ تے جے سمجھ دیو کہ افطاری دا ٹائم ہی نہیں سی ہویا، انہیں پہلے ہی روزہ ٹور لیا، کوئی فائدہ نہیں، پھر تسی بولنا ہے۔ ادھر ویکھو، میں کوشش کراں گا کہ زیادہ سبحان اللہ یا نعرے بازی اس تو ہٹ کے ایک کلاس دی کیفیت بنان دی کوشش کراں۔ خاموش کسی نے نہیں رہنا۔ بندے نے سحری کھادی ہوئے اور اذان مغرب تو گھنٹہ 1.5 گھنٹہ پہلے 11-12 گھنٹے دی بھوک پیاس برداشت کر کے وہ سیب کھا لوے تے انہوں بھکھیاں پیاسیاں رہن دا کوئی فائدہ؟ پھر بولو بھکھیاں پیاسیاں رہن دا فائدہ؟ ایک اور مثال دینا، بندے نے عصر دی نماز پڑھنی ہوئے، تیسری چوتھی رکعت اپنا وضو توڑ لوے، انہوں پہلیاں 3 رکعتاں پڑھن دا کوئی فائدہ؟ اس واسطے حضرت عابد صاحب دا بھی بیان ہویا ہے، ساجد صاحب دا بھی خطاب ہویا ہے، حضرت ہارون یاسر بغوی حفظہ اللہ دا بھی خطاب ہویا ہے، اور میرے بارے وہ جو کلمے بول رہے سن، میں سمجھنا کہ جڑا بندہ کسی دے بارے کوئی رائے قائم کردا ہے نا، وہ جہو جہا خود ہوندا ہے نا، دوسرا بھی انہوں ہو جہی نظر آندا ہے۔ جڑا انسان اچھا ہوئے گا وہ ہر دوسرے نو اچھا سمجھے گا، تے جڑا خود ٹھیک نہیں ہوئے گا انہوں ہر کسی چی عیب نظر آئے گا۔ تو بہر صورت سارے خطابات ہو گئے نے، میں تو انہوں ایک دو وظیفے دسنے نے، تے موضوع میرا پھر سن لو۔
अल्लाह भाग ला देगा, साहबे करामात बना देगा, तुहानू जीण दा मजा आ जाएगा, नौस्तां दे बदल छट जाणगे और इंशाअल्लाह खैर खैर और खुशी दे मामले हो जाणगे। लो हुण मैं दुआ करके अपनी गल दा आगाज करना, तो जो मेरे वाल है अल्लाह सोहणिया साडा अज दा प्रोग्राम साडे सारियां वास्ते अल्लाह निजात दा जरिया बना दे। अल्लाह पाक जिन्हां दियां धीआं भैणां जवान ने इज्जत वाले रिश्ते मुहैया फरमा दे। अल्लाह जेड़े इन्हां चों बीमार ने या इन्हां दे कोई प्यारे बीमार ने, अल्लाह तेरे दर तो इलावा दर कोई नहीं ते तेरे घर तो इलावा अल्लाह साडा आखिरी स्टाप है। अल्लाह अपनी रहमत दे नाल साडे वालिदैन नूं साडे प्यारिआं नूं अपनी रहमत नाल अल्लाह सेहत याब फरमा दे और इलाहुल आलमीन सानू सारी जिंदगी किसी बंदे का मुहताज ना करे, किसी रिश्तेदार का मुहताज ना करे। अच्छा, मैं अक्सर प्रोग्राम अंदर वेख्या 3-4 बारी दुआ करो ना ते आमीन दा लेवल बड़ा स्लो हो जाता है, अद्धे उंजी चुप कर जाते ने। एक मसला मेरे को सुनो, सुभान अल्लाह भी कहने का सवाब है, चलो जज्बात अंदर ना रहे, तकबीर का भी सवाब है, सारे मामले अपनी अपनी जगह खैर वाले ने। पर एक ज़हन बनाओ कि जिहड़ी दुआ है ना, दुआ ये अकरमुल इबादत, ये सब नालों ज्यादा इज्जत वाली इबादत है। मेरी तकरीर नालों भी अल्लाह नू ज्यादा पसंद मेरी दुआ है कि बंदा मांगत बन के अल्लाह नू पुकारे। ते मैं जदों भी दुआ करा मेरे अल वेख के ना एक समा पैदा करया करो, बड़ी वड्डी दुआ जे, भरा भरावां नू रोलन डै जे, यार यारां नाल मुनाफकत करन डै जे, बहुत फितने का दौर जे, बड़ी वड्डी दुआ जे, मेरे मालिक ने इंशाअल्लाह रद्द नहीं करना, मेरा यकीन रासिख है। फिर मैं दुआ करना मेरी मस्जिद झूम जाए, गूंज जाए, इन्नी मोहब्बत ना दिलों आमीन को। अल्लाह सोनिया सानू किसी बंदे का मुहताज ना करे, अल्लाह अपनी रहमतां नाल माला माल फरमा दे और अल्लाह सानू कल क़यामत वाले दिन बगैर हिसाब दे अपनी जन्नत का दाखला नसीब फरमा दे। माशाअल्लाह जवान ज्यादा बैठे ने, बड़ा मेरा दिल खुश हो रहा तुहानू वेख के। मैं उस्मान साहब नूं उन्हां दी स्ट्रगल और मेहनत ते मुबारकबाद देना। तो एक अल्लाह पाक दे हुजूर एक आहद ना करिए, एक गवाही ओदी बारगाह च पेश करिए। रमजान भी आ रहा है, अल्लाह सोने असीं जन्नत भी लैनी है ते तेरी रहमत दे नाल बगैर हिसाब दे लैनी है। असीं अल्लाह नूं हिसाब दे सकदे? सर ता पा वालों तो लैके नाखना तक अल्लाह बदियां बदकारियां ते गफलतां च डुबे हैं, एक तेरी रहमत दा आसरा है। अल्लाह जन्नत भी लैनी है ते बगैर चुबड़ियां नाले इंशाअल्लाह खानियां ने। रमजान आ रहा है, अल्लाह रोजे नसीब फरमा ते जेड़े हुणे ही स्कीमां बनाण डैन ना किवें जान छुटनी है। ओ मेरे भाईओ, मैं मैनू बहुते मसले नहीं आउंदे, मेरे अल वेखो, एक सवाल करना मैनू दसियो, यार यारां दी खातर यार की कुछ करते फिरते ने? मैनू एक गल दसो, अल्लाह दे प्यार च भुखिया रहना प्यासिया रहना कोई छोटी नेकी है? शुक्र अदा कर, अल्लाह तेनू अपने प्यार च भुखा रख लवे, प्यासा रख लवे। और किसी दे प्यार च भुखिया प्यासा रहना ये मोहब्बत की आला दलील है। ये रोजा दूसरे लफ्ज़ में मोहब्बत लाई है, असी भुखिया रह के अल्लाह ने अपनी मोहब्बत का इजहार करने। नौजवानों बुजुर्गो बिल्कुल कमर बस्ता हो जो अल्लाह की तौफीक दे नाल। लो मैं दुआ करना मैंने कहो अल्लाह सानू बगैर हिसाब दे जन्नत दा दाखला नसीब फरमा। थोड़ा ज़ौक शौक वेख के वैसे मैं इरादा कैंसल कर दिता सी, लेकिन थोड़ी तवज्जो और थोड़ा हमतन गोश होके बैठना, यदी वजह तो हुण मैं तुहानू ना अपने मौजू तो पहले 3 हदीसां सुनाण लगा। ते मेरा इंशाअल्लाह दावा नहीं, मैं पूरे यकीन ना कहना इन्हां 3 हदीसां दा नशा ते मजा ते लुत्फ इंशाअल्लाह कम अज कम 30 साल तक जारी रहेगा। जिदों मसीते जलसा सुनाओगे ना, जिदों इंशाअल्लाह प्रोग्राम चाहोगे ना, इन्हां हदीसां दा लुत्फ नहीं जाएगा। लो जरा तवज्जो दे नाल मेरे को पहली हदीस सुनियो। सही मुस्लिम अंदर रसूल पाक अलैहि सलाम ने फरमाया कि कई बंदे ना, ओदा माना है ही है, जलसा एक सुनते ने जिवें तुसीं अज एक जलसा सुनिया, लेकिन वो एडे ध्यान ना बहिंदे ने जिवें तुसीं बैठे हो। वो एडे हमतन गोश हो के एहतराम और अल्लाह दे घर दा हया करके प्रोग्राम सुनते ने जिवें तुसीं तशरीफ फरमाओ। अल्लाह फरमांदे ने फरिश्तियों गल सुनो, प्रोग्राम इन्हें एक सुनिया लेकिन इनू एक दा सवाब नहीं देना,
इन्हें किन्ने हया ना सुनिया, किन्ने वकार ना सुनिया। दिन का थकिया टुटिया सी, अगले दिन भी इन्हें काम काज ते जाना सी। इन्हें मेरे दीन दे दाइयां दा सुनिया, मसीते आया, मेरे घर दा इन्हें हया किया, टस तो मस नहीं होया। मेरी राम च केड़ी कमी है? प्रोग्राम इन्हें एक सुनिया, इनू 700 प्रोग्रामां दे बराबर सवाब अता फरमा दे। लो जी, मैं तुहाडे लिए एक सिद्दकन व कल्बन और इखलासन दुआ करना, अल्लाह पाक तुहानू अपनी रहमत दे नाल 700 प्रोग्रामां दे बराबर सवाब अता फरमाए। एवें ना इधर वेख के उधर वेख के मोबाइल कढ के ओ गल सुनो, ओए अजर खोटा ना करया करो। अगली दी सुनियो, मैं इंशाअल्लाह इहदी सनद दा भी जिम्मेदार हाँ, इहदी दिरायत यानी इहदे माने दा भी जिम्मेदार हाँ। तुहाडे बारे नबी अलैहिस्सलाम ने पता की फरमाया? जेड़े साथी तशरीफ फरमाओ, फरमाया जेड़ा बंदा मस्जिद अंदर आंदा है, जिवें तुसीं आए हो, यतअल्लमु खैरा, वो आलम दे कोलों खैर दी गल सीखण आंदा है। अज मैं कोई मसला सीखना है, अज मैं कोई वजीफा सीखना है, अज मैं कोई इल्म सीखना है। फरमाया तामतन हज्जतुहु, जलसा सुन के घर बाद चो पहुंचदा है, अल्लाह उन्हें एक पूरे हज दे बराबर सवाब अता फरमा देंदे ने। दसो यार, अल्लाह तुहानू होर की रिस्पेक्ट दवे, होर की इज्जत दवे, और किन्ना कजर दवे। तामतन हज्जतुहु, नबी पाक ने फरमाया पूरे हज दे बराबर सवाब। अच्छा, तीसरी रिवायत सुनियो, ये बुखारी अंदर जे, फरमाया मन गदा इलल मस्जिद। अच्छा, मैं पता रवायता क्यों पे सुनाना? शेख मोहतरम, यकीन करो साजिद साहब, कॉन्फ्रेंसां ते जाके दिल कोई नहीं खुश हुंदा। ओदी वजह पता की है? स्टेजां ते भी अजीब बेबाकी आवारगी शुरू हो गई है, सामीन दा ते अल्लाह ही हाफिज हो गया है। शोर शराबा, पढ़ लो, हमज लमज, इशारे, मजा, इस्तेहजा, यानी एक डर जिहा ही लगता है किते ये प्रोग्राम वबाले जान ना बन जाए। मैं तुहानू इसलिए पिया सुनाना, अगर कोई यूट्यूब ते भी सुने ना भाई, इस तरह दर्स सुनी जाए कि 700 दरसां दे बराबर सवाब लेना है। इस तरह आलम की गुफ्तगू सीखी समझी दी है, अज दे बराबर सवाब लेना है। हुण वेखो तुसी किन्ने अल्लाह दे हुबदार हो, वफादार हो, अल्लाह पाक दे प्यारे हो। बुखारी शरीफ की एक रिवायत सुनियो, रसूल पाक अलैहि सलाम ने फरमाया मन गदा इलल मस्जिद औ राहा अअद्दल्लाहु लहू नुज़ुलन फिल जन्नह। कई हदीसां सुनिया ना करो, अंदर उतारिया करो ते उन्हां दी ना हलावत ते रूहानियत महसूस करया करो। तुहाडी गल हो रही जे, रसूल पाक अलैहि सलाम फरमांदे ने कोई बंदा पहले पैर मस्जिद अंदर आए या पिछले पैर आए, जिवें तुसी हुण पिछले पैर आए, फरमाया कोई पहले टाइम आवे या पिछले टाइम आवे, कान खोलियो, जिदों भी बंदा मस्जिद अंदर आउंदा है ना, ओ मोड़ खुंडे दे वासियो, ओ बिस्तरे छड्डण वालियो, ओ नींदां छड्डण वालियो, ओ थकावटां दे बावजूद अल्लाह दे घरां नूं इज्जत देण वालियो, उलमा दे सामने बैठ के इल्म सीखण वालियो, सुनो तुहाडा शान किन्ना है। फरमाया जेड़ा बंदा पिछले पैर पहले पैर मसीते आउंदा है ना, वो इन्ना इज्जत वाला बंदा है और रब्बुल आलमीन दा मेहमान हुंदा है, ते अल्लाह रब्बुल आलमीन ओदा मेजबान हुंदा है, ते अल्लाह जन्नत अंदरों दी मेहमान नवाजी तैयार फरमा देंदे ने। किथे अल्लाह मेहमान नवाजी तैयार करदे ने? भुजी हुई मच्छी दी मेहमानी होएगी, अल्लाह नसीब फरमा दे। भुजी हुई मच्छी दी मेहमानी होएगी, सदा रहन वाली जवानी होएगी, जैके परिंदियां दे लजीज ते करारे होणगे, विच जन्नतां दे अजब नजारे होणगे। दाढ़ी मुछ कोलों शक्ल बेनियाज होएगी। अजर नहीं ना रखी, उच्ची सारी आंदे ने सुभान अल्लाह। वो इत्थे भी रख लो। गल सुनो उस्मान साहब, मैं चूंकि मुफ्ती नहीं या कोई इन्ना साहिब इल्म नहीं, लेकिन साहिब ज़ौक़ जरूर है। इब्ने क़य्यम रहमहुल्लाह नूं पढ़ के यार मैनूं एक ईमानदार नाल गल दसो, ये माड़ी शै हुंदी अद्धियां नहीं बोलना, जिन्हें नहीं भी रखी उन्हें भी बोलना मेरे भरा ने, मेरे नाल बहुते नेक हो सकते हैं। मैनूं कोई दाढ़ी रख के खमार नहीं चढ़िया कि मैं कोई बड़ा मुत्तकी हाँ, हो सकता मैं उन्होंने तो 1000 गुना बहुता गुनाहगार होवां, पर एक गल दी वंड कर लगा वा। सियाणे बंदे हो, सारे बोल के दसिया जे जी ए माड़ी शै हुंदी ते नबी पाक दे चेहरा पाक ते हुंदी
یار کلا بہ کے سوچ تو 35 سال دا ہو گیا پا 45 سال دا ہو گیا یار تو شکل بھی نبی پاک جیسی نہیں بنا سکیا گٹراں جو سڑدا پھرنا بے نماز نائیاں دے ہتھے چڑھا دیتا ہی نبی پاک دی سنت نو یار کلا بہ کے سوچی کادا وہابی ہے کادا سنی ہے کادا عاشق رسول ہے حرمت رسول پر جان بھی قربان ہر 20 دن تو بعد بے نماز نائیاں دے ہتھے چڑھاتا ہی نبی پاک دی سنت نو آؤ یار دین والا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسی شکل پاک بناؤ چلو ہن بھاوے محبت نال سبحان اللہ کہہ رہے ہو داڑھی مجھ کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی کتھے کباڑ خانے جو دل آگے بہ گئے ہوئے اتھوں دی عزت نہ عزت ہے اتھوں دی ذلت نہ ذلت ہے اصل زندگی اللہ پاک دی جنت دی ہے داڑھی مجھ کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی 33 سال دے جوانے اتھے سارے ہونگے ویچ جنتان دے عجب نظارے ہونگے اودیاں رحمتان دے چل دے فوارے ہونگے جیو کڈا سونا ویلا دل بہار ہوئے گا جدوں جنت ویچ رب دا دیدار ہوئے گا ایتھے آن والے چہرے اتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے لو جی ہن میں دعا کر کے مضمون شروع کر لگا توجہ میرے وال سارے ساتھی بیٹھ جاؤ تاکہ مینوں گل کرن دی آسانی ہوے اللہ پاک تانوں 700 پروگراماں دے برابر ثواب عطا فرمائے سارے آمین نہ کہو کہ اللہ قبول نہ کر لے اللہ پورے حج دے برابر ثواب عطا فرمائے اللہ تانوں جنت دی مہمانی نصیب فرمائے میں انشاءاللہ الرحمن 12 بج گئے نے زیادہ تو زیادہ میکسیمم علل اکثر زیادہ تو زیادہ انشاءاللہ پونے 2 گھنٹے اور 1.5 گھنٹے دی گفتگو 40 منٹاں مکا دینی پہلے پریشان ہو گئے نہیں صحیح دسے تو یہ سر چک لے ہڑے کبھر نہیں انشاءاللہ پونے 2 گھنٹے 1.5 گھنٹے دی گفتگو 40 50 55 منٹاں تو پہلے انشاءاللہ ختم کر دینی ہے 15-20 کتاباں میرے سامنے نے تو جو مروا رکھے ہو موضوع تو انہوں میں سنانا ہے کہ اللہ تو انہوں صاحب کرامات بنائے گا تو اڈی نماز شفا بڑھے گی اللہ بڑی خیر و برکت تو انہوں انشاءاللہ عطا کرے گا لو ہندرہ توجہ مروا رکھو مضمون دا آغاز کریے میں انشاءاللہ تمہیدی طور تے تو اڈنل کرنیاں نے 4 باتاں کنیاں ادھے بولے تو میں 6 کر دینیاں نے ساریاں بولنا ہے محبت نہ بولنا ہے بالکل فریش ہو کے بیٹھو انہی سمو جو جامعہ جنا کوئی ترجمہ کلاس ہو رہی ہے بلوغ المرام دا پیڑ ہو رہا ہے سارے میرے حال ویکھو آنا اندر جواب دیں دے رہو انشاءاللہ تمہیدی طور تے میں کنیاں گلاں کرنیاں نے 4 توجہ دنال پہلے سننا تسی جو کسے ڈیرے تے بیٹھے ہو وہ کسے نائی دی دکان تے چلو بیٹھے ہو وہ چونک چستے جو کھڑے ہو وہ 11 بیلیاں کو بیٹھے ہو وہ تو انہوں کوئی پوچھ لگے جی سیرت ساکی کوثر صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس حضرت ساجد صاحب اور انہاں دے رفقا نے رکھی سی تے تسی ہوتے ساری رات دے گل کہندے رہے ہو جی اسی اہل حق تے تہاڈے کو اہل حق ہون دی دلیل کیڑی ہے کیوں تسی اہل حق ہو تے تسی فوراً او دے سامنے کنیاں گلاں کرنیاں نے صلاح نہیں کر کے ادھیاں بولنا سارے بولو کنیاں گلاں کرنیاں پہلی گل اچھا جے تسی انج بول دے رہے تو پھر انشاءاللہ پونے 2 گھنٹے ہی نہیں تے جڑے 45-50 منٹ نے تہاڈی محبت دے نال ہی چلنے نے کیونکہ ادھا ٹائم تہاڈا ہونا وچوں بولن دا تے ادھا میرا ہونا تے 55 منٹ بول دے رہو انشاءاللہ فائدہ ہوئے گا تسی کنیاں گلاں کرنیاں نے کہ اسی اہل حقاں 4 گلاں پہلی گل توجہ نہ سننا اسی اللہ دی زمین تے اہل حق اس واسطے ہاں کہ اسی اللہ پاک دی توحید وچ کوئی خرابی کیتی جے تے چپ رہو اسی اللہ پاک دی توحید اندر کوئی خرابی کیتی کوئی ٹھوکا ٹھاکی کیتی کوئی دربار بنایا دیکھ لیو مزار بنایا چھلا کڑا دھاگا پایا اور کیوں بول دیو اسی دربارہ مزار دے کٹے بچے لے کے گئے ساڈے کئی ساری زندگی اللہ پوت نہیں دیندا
ساری زندگی اللہ صحت نہیں دینا، ساری زندگی اللہ قرضہ نہیں اتارتا، اللہ دی قسمیں ساریاں محرومیاں اداسیاں دکھ برداشت کر لیندے نے، اچھی بولے ہو سارے بولے ہو، غیر دی چوکھڑ تے جا کے اپنی گردن چکاندے بھائی جان ہے۔ ہر بندہ تے ہر فرقہ دعویٰ نہیں جے کر سکتا کہ میں توحید اندر خرابی نہیں کیتی، سانو بڑا ستایا گیا جے اس وجہ تو ساڈے بارے بڑیاں زباناں کھلیاں جے، بڑے بڑے کسیلے فتوے ساڈے تے لگے جے، کیونکہ اسی توحید دے پہرے دار ہاں۔ اللہ پاک دے قرآن اندر جڑی توحید اتاری ہے اسی او دی اندر کسے مسلط دا شکار نہیں، سمجھوتے دا شکار نہیں، او دی اندر الحمدللہ کوئی کسے قسم دی لچک نہیں۔ تے جڑا بندہ توحید دے معاملے چ غیرت مند ہے نا، او دے بارے پتہ قرآن کی آندا ہے؟ فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ مل کے بولو روزی کون دیندا ہے؟ سارے بولو روٹی کون دیندا ہے؟ اور رزق کون دیندا ہے؟ انسان تے حیوان او دا کھا کے پال دے، ہوا وچ اڑ دے، زمین تے چل دے، او پانیاں دے وچ مخلوق وسدی، بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی، اے پانی دے وسندے وکھو وک شکلاں، گندی تو بار دنگ رہنے عقلاں، اے گو سپ سانیاں زمین لب لئی، رہن لئی رہائش تسکین لب لئی، اے لکڑ جو کون تے سیونگ پڑ دی، کیڑی ذات اوتے دانا پانی کل دی، ہاتھی رچ باندر آوارا ویکھ لو، کیویں ہوندا ہے انہاں دا گزارا ویکھ لو، اے لوبڑا تے سیانی جے پائیاں کوٹھیاں، او وی کھاڑ ویرو راج راج روٹیاں۔ مل کے بولو داتا کون ہے؟ سارے بولو غوث اعظم کون ہے؟ سارے بولو غریب نواز کون ہے؟ تے میں تو انو اصل چنا جو مبارک بات دینا آیا فیصلہ بادوں تو انو مبارک ہوئے، اللہ پاک نے تو انو اپنی سچی توحید دا پہرے دار بنا دیتا ہے۔ تسی جو کتے بیٹھے ہوئے تو انو کو پوجی تسی اہل حق ہو، تسی کہہ رہے جی اسی حق والے ہیں، وہ پوچھے گا دلیل کی ہے، تے کنیاں گلاں کرنیاں نے، سارے کیوں نہیں بول دے کنیاں گلاں کرنیاں نے؟ پہلی گال اسی توحید اندر خرابی کیتی، گونج پا دے توحید اندر خرابی کیتی، دوسری گل پتہ کیڑی کہنی ہے؟ آؤ ادھر وے، اسی توحید اندر بھی خرابی نہیں کیتی تے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث اندر بھی خرابی نہیں کیتی۔ اسی جے ہو جے بھی ہیں سارے بولے ہو، مل کے بولے ہو، عقل دی بنیاد تے حدیث دا رد کر دے، سائنس دی بنیاد تے حدیث دا رد کر دے، امام دی بنیاد تے حدیث دا رد کر دے، فقہ دی بنیاد تے حدیث دا رد کر دے، کیوں؟ سونا لب اپنے جدو کھول دا سی۔ میں تو انو مبارک بات دینا، اللہ پاک نے تو انو اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا چوکی دار بنا دیتا ہے۔ ہیلے دے حجتاں سانو بھی بڑیاں ہوندیاں نے، اسی بھی عقل دے بڑے میزان رکھنے ہیں، لیکن اسی پتہ عقل دی بنیاد تے حدیث دا رد کیوں نہیں کر دے؟ سونا لب اپنے جدو کھول دا سی، او تیرا رحمت موتی رول دا سی، جدا بولنا رب دا قرآن آیا، کائنات دا بن گے امام آیا، جدی عظمت دی پہ تم گئی ہے، کل نبیاں دا سلطان آیا، لوکی پوج دے پیسن قبرانو، کچھ قبرانو کچھ حجرانو، اینا در در دیاں پجاریانو، سونا ایک در تے جھکانا آیا، کائنات دا بن کے امام آیا، جدی عظمت دی پہ تم گئی ہے، کل نبیاں دا سلطان آیا، ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ
زوراں دے جے دے حسن دی رب بھی تعریف کرے او سونا دکھیاں نو رب نہ ملانا آیا النجم اذا ہوا ما ول صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. تو عید اندر خرابی کیتی، حدیث اندر خرابی کیتی. تیسری گل سنیو، اسی شان اہل بیت تے مقام صحابہ اندر بھی کوئی خرابی کیتی. یار اسی اللہ دی زمین تے وہ لوگ ہیں جڑے مقام صحابہ بھی بیان کرنے ہیں، شان اہل بیت بھی بیان کرنے ہیں. سارے نوجوان مل کے بولے ہو کسے ایک صحابی دی چھتڑی تلے بہ کے اسی کسے دوسرے صحابی تے تنقید کر دے؟ کسے ایک صحابی دا سہارا لے کے اسی کسے دوسرے صحابی تے تبرہ نہیں کر دے؟ کیوں؟ آپس اندر پھلاں دی بہار بن گئے، آپس اندر پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے. تانوں پھر مبارکباد دواں، توجہ کرو. ویکھ لو میں تانوں 4 گلاں کرنیاں نے تے 4 جگہ تے مبارکباد تانوں دینی ہے. پتہ کی گا آج شوگر تے کینسر تے کرائے دا مکان تے پوت نہیں ہویا تے اینی تنخواہ نہیں ملی، اے چھوٹیاں چھوٹیاں گلاں تو پریشان نہ ہویا کرو. تانوں مبارک ہوئے، اللہ نے تانوں اپنی سچی توحید دا پہرے دار بنا دیتا ہے، نبی پاک دی حدیث دا چوکیدار بنا دیتا ہے، تے شان اہل بیت تے مقام صحابہ دا اللہ پاک نے ترجمان بنا دیتا ہے. اسی آنے 5 تن پاک نہیں، سب تن پاک. جیڑا بھی تن میرے پیغمبر دے قدمہ جا کے بیٹھا ہے اللہ نے گناہاں تو پاک کر کے انہوں اللہ نے اپنی پاک جنت دا مہمان بنا دیتا ہے. تسی جو کتے بیٹھے ہوئے تو کوئی تو آنو پوچھے جی تسی حق تے ہو، تسی کہنے اسی حق تے ہیں، تے انہوں کنیاں گلاں دسنیاں نے، کنیاں ہو گئیاں نے، 2 کنیاں رہ گئیاں نے. لو توجہ نہ سنیو، تو عید اندر خرابی کیتی. اچھا میں تقریر کردہ تھوڑیاں یاد بہتی کرانا تے سمجھاندہ بہتی. توجہ سمجھنی ہے کہ بیٹا اے ویکھو واٹس اپ تے فیس بک تے نیٹ تے گوگل اندر پوری دنیا بند ہو گئی ہے. تینوں اپنے مسلک دی صداقت دا علم ہونا چاہیے اور یہ میرے مضمون دی بنیاد ہے. تو عید اندر خرابی نہیں کیتی، حدیث اندر خرابی نہیں کیتی، شان اہل بیت مقام صحابہ اندر خرابی نہیں کیتی. الحمدللہ ثم الحمدللہ سارے مل کے بولو اسی شان اولیاء اللہ اندر بھی خرابی کیتی. اسی اللہ دے ولیاں نہ پیار کیتا پر انہاں دیاں قبراں پکیاں بنا کے انہاں دی پوجا کیتی. سارے بولو ولیاں کو زندہ ولیاں کو دعاواں کروائیاں، کھانے کھلائے، محبتاں کیتیاں، فوت ہو گئے، انہاں دیاں قبراں نو پکیاں بنا کے اسی انہاں دیاں قبراں تے مجاور بن کے بیٹھے. مل کے بولو اسی قبراں نو فیکٹری بنایا، قبراں نو ملا بنایا. اسی آنے بزرگاں دی بزرگی بے شک بجائے پر گھاٹے نفع دا مالک خدا ہے. اسی شان اہل بیت دے بارے اور شان اولیاء اللہ دے بارے کیا نے سن فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیات الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم. اللہ نے توحید دا پہرے دار بنایا، نبی پاک دی حدیث دا چوکیدار بنایا. اب بیٹے نو بیدار کرو، میرے سامنے بیٹھا. اللہ پاک نے شان اہل بیت مقام صحابہ دا ترجمان بنایا. ادھر ویکھیو مبارک ہوئے، اللہ نے تانوں شان اولیاء اللہ دا ترجمان بنایا. ہن میرا مضمون شروع ہو چلا ہے تے بس زیادہ سے زیادہ 25-30 منٹ انشاءاللہ گل مکمل ہو جانی ہے.
اے تمہید سی. اگر میں اے بیان نہ کردا وہ پھر گل تانوں سمجھ نہیں سی آنی. توجہ رکھیو, سبق ذرا ایک باری سناؤ. میں 4 گلاں کیتیاں نے. توحید اندر خرابی کیتی. اچھا یہ ذہن چ رکھیو, جو تسی سارے بولن لگ پڑا نا میں تقریر شروع کر دینی تے جے ادھے انج ہی بولتے رہے تے ہو سکتا ہے پونے 2 گھنٹے انج لنگ جانے, کیونکہ میں نہ بدو نے جانا ہے تے نہ میں کسی ہور دا نے جانا ہے. میں تواڈے جو گئی ہوں انشاءاللہ تے بولتے رہو انشاءاللہ, تاکہ 20-25 منٹاں وچ دعا کریے اللہ دی رحمت دے نال. مل کے بولو توحید اندر خرابی کیتی. مل کے بولو حدیث اندر خرابی کیتی. شان اہل بیت مقام صحابہ دی خرابی کیتی. جی تے چپ رہو, تے نہیں کیتی تے مسیتے کیوں چپ ہو. شان اولیاء اللہ اندر خرابی کیتی. میں دعا کر دینا یار محبت نہ آمین کہے آجے. اللہ نے راد نہیں جے کرنا انشاءاللہ. میں سچے دلوں دعا کر لگا, اللہ اس سونے عقیدے تے اسی بڑے خوش ہوں. اللہ تیری جلالت دی قسم سانو کرون دے خزانے مل جاندے, از سونا عقیدہ نہ ملدا. ساڑی دنیا بھی برباد سی تے اللہ ساڑی آخرت بھی برباد سی. میں بڑیاں بڑیاں عقلاں والے ویرا بڑیاں بڑیاں شکلاں والے ویکھے نے, خدا پاک دی قسمیں گھوڑیاں دی پوجا کر دے نے, قبراں دی پوجا کر دے نے, بابیاں دے پیراں چ ڈگ دے, گندے گندے شرکیہ تویزات پائی پھر دے نے. اللہ سی تیری ونڈ تے بڑے ہی راضیاں کہ تو سانو اینا سونا عقیدہ عطا فرمایا ہے. دعا میں کر چھڑنا, سونا عقیدہ دین والے ربا ایسے عقیدے تے زندہ رکھی. اللہ ایسے عقیدے تے سعادت تے شہادت دی موت نصیب فرما. سارے نہیں بولے اللہ سعادت تے شہادت دی موت نصیب فرما. اللہ سعادت تے شہادت دی موت نصیب فرما. تمیدی طور تے میں کنیاں گلاں کیتیاں نے. ہون میں انشاءاللہ اپنی تقریر اندر بھی گلاں کر دیاں نے 4. کنیاں اچھا جڑیاں پہلے 4 کیتیاں نے بھئی سارے بول کے دسیو, بہتا ٹائم تے نہیں لایا. اتنے انشاءاللہ یہ تو ہی گھٹ انشاءاللہ ٹائم لگے گا, پر توجہ تہاڈی رہے. تمیدی طور تے کنیاں گلاں ہوئیاں نے. ہن میں تقریر شروع کر لگا تے ہن میں کنیاں گلاں کر رہیاں نے 4 تے 4. جنت دے بوئے کنے نے؟ اللہ تیری رحمت وچ کیڑا گھٹ ہے. شیخ ساجد دی دعوت تے جننے آئے نے نا حضرت ابوبکر صدیق دی طرح, اللہ سانو بھی جنت دے 8 بوئیاں دا استقبال نصیب فرما دے. فرمایا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. اللہ دا فرما رہے نے سید دا ترجمہ ہے جو توحید اندر خرابی نہیں جے کر دے, حدیث اندر خرابی نہیں جے کر دے, شان اہل بیت مقام صحابہ چ خرابی نہیں جے کر دے, شان اولیاء اللہ اندر خرابی نہیں جے کر دے. اخلاق تہاڈے خراب کیوں ہو گئے نے, رویے تہاڈے خراب کیوں ہو گئے نے, لبو لہجے تہاڈے خراب کیوں ہو گئے نے, تہاڈیاں عادتاں خراب کیوں ہو گئیاں نے. ادخلوا فی السلم کافہ, سارے دے سارے اسلام دے اندر داخل ہو جاؤ. جے میں تہاڈا عقیدہ سونا ہے میں تہاڈا اخلاق بھی سونا ہونا چاہیے, تہاڈے کردار بھی سونے ہونے چاہیے نے, تہاڈی زبان بھی سونی ہونی چاہیے, تہاڈے الفاظ بھی سونے ہونے چاہیے نے, تہاڈیاں عادتاں بھی سونیاں ہونیاں چاہیے نے. کچھ گلاں مندے ہو, کچھ گلاں چھڈدے ہو. ولا تتبعوا خطوات الشیطان, جڑا ادھا دین من لوے, عقیدہ من لوے, اخلاق دا بیڑا غرق کر لوے, وہ بھی شیطان دی پٹری تے چل پیا ہے. تے جدا اخلاق سونا ہو جائے, عقیدے دا بیڑا غرق کر لوے, وہ بھی شیطان دی پٹری تے چل گیا ہے. انہو لکم عدو مبین, اے تہاڈا بڑا بدترین دشمن جے. تو جو رکھنا موڑ کھنڈے دے بازیو, رب دا قرآن پیا کہندا ہے اوتھے جا کے شیطان بندے نو ماردا ہے, مرن تک بندے نو ہوش نہیں آن دیندا میں کی کردا پھرنا, مینوں کرنا کی چاہیے تے کردا کی پھرنا. ایسی شیطان بندے دی مت مار دیندا ہے. آؤ میرے جوانو, جے چاہندے ہو تہاڈی نماز شفا بن جائے, اللہ تانوں صاحب کرامات نوجوان بنا دے,
جے دم کرو اللہ شفا رکھ دے، قدم اٹھاو اللہ برکتاں پا دے، سجدے جاؤ سر چکن نو تہاڈا دل نہ کرے، جے چاہندے ہو اللہ تانوں تہجداں دا مٹھا لا دے۔ زندگی اندر 4 کام نہ کرے آجے، 4 اخلاقی برائیاں اپنے اندر پیدا نہ کرے آجے، 4 اخلاقی گراف اپنے نہ گرائے آجے، انہاں 4 گلاں دا خیال کرنا تہاڈا کام ہے، دوواں جہاناں دی سرداری عطا کر دینا رب العالمین دا کام ہے۔ لو جی انشاءاللہ ہن میں کنیاں گلاں کرنیاں نے، اے رکاوٹ جے کہ ساڈی نماز اندر شفا نہیں، ساڈی تلاوت اندر شفا نہیں، ادھر ویکھ اوے ساڈی ذکر اندر برکت نہیں، اے 4 رکاوٹاں جے رمضان ہم تو پہلے اے 4 اخلاقی رکاوٹاں اور گراوٹاں ختم کرو۔ جے تو چاہنے اللہ تینوں صاحب کرامات نوجوان بنائے تے پہلی گل اے وے کسے دا مذاق نہ اڑایا کر، کسے نو حقیر نہ جانیا کر۔ مینوں سچے اللہ دی قسم جے جیڑا بندہ اللہ دے بندیاں دا مذاق اڑاندا ہے، اللہ دے بندیاں نو حقیر جاندا ہے، اللہ او دی زندگی دا نور ہی ختم کر دیندے نے۔ ہاتھ جوڑنے جائز ہوندے نوجواناں، تینوں سوشل میڈیا نے جگت باز بنا دیتا ہے، اینا تھیٹراں والے کامیڈین حضرات لوگاں نے تینوں جگت باز بنا دیتا ہے۔ رب دی قسمیں جے ہاتھ جوڑنے جائز ہوندے میں سارے مجمع دے سامنے تیرے اگے ہاتھ جوڑ دیندا، کسے دی غربت دا مذاق نہ اڑائی، کسے دی رنگ دا مذاق نہ اڑائی، کسے دے قد دا مذاق نہ اڑائی، کسے دی مزوری دا مذاق نہ اڑائی، کسے بزرگ بندے دے بڑھاپے دا مذاق نہ اڑائی۔ اللہ دے غضب نہ ٹکر نہ لوی، جڑا اللہ دے بندیاں دا مذاق اڑاندا ہے وہ اللہ دے عذاب نہ ٹکر لیندا ہے، اللہ دے غضب نہ ٹکر لیندا ہے۔ جس غریب دی غربت دا مذاق اڑانا انہوں غریب اللہ نے بنایا ہے، جس مزدور دی مزوری دا مذاق اڑانا انہوں مزدور اللہ نے بنایا ہے۔ کسے دا مذاق نہ کری، کسے نو حقیر نہ جانی۔ پوچھو حضرت شیخ تشریف فرمانے نبی علیہ السلام نے فرمایا بے حسب مرے من الشر ان یحقر اخاہ المسلم، کسے بندے دے گندیاں ہون واسطے زانی ہونا ضروری نہیں، کسے بندے دے گندیاں ہون واسطے شرابی ہونا ضروری نہیں، کسے بندے دے گندیاں ہون واسطے جواریہ ہونا ضروری نہیں۔ نبی پاک نے فرمایا کسے بندے دے بدترین تے گندیاں ہون واسطے اتنا ہی جرم کافی ہے کہ اپنے دوسرے مسلمان بھرا نو حقیر سمجھدا ہے۔ نہ یار ادھر وے ہیلو نہ یار مینوں اللہ نے علم اس لیے تے نہیں دیتا کہ جن کو یار تھوڑا علم ہے میں نو ہر ویلے گلاں ٹھیٹ ہی کردا رہواں، بھرا نو ٹھیٹ ہی کردا رہنا ہے، بھن نو ٹھیٹ ہی کردا رہنا ہے، اوے ماڑے نمازی نو ٹھیٹ ہی کردا رہنا ہے، مذاق ہی اڑاندا رہنا ہے۔ اے تے علماء مینوں عزت دے رہے نے میرے جیسے طالب علم نو، ورنہ ساجد صاحب میں ویکھیا کانفرنساں دی حالت ہی ہو گئی ہے، میرے ورگے طالب علم نو کوئی اعراب پڑھن چ غلطی ہو جائے نا اسٹیجاں تے مذاق شروع ہو جاندا ہے، حمز لمز اشارے استہزاء مذاق شروع ہو جاندا ہے۔ رب دا واسطہ دے کے کہنا اپنی زندگی چوں مذاق ختم کر دے، تیرا رب کہندا میں تیری زندگی دے سارے نیرے ہی ختم کر دیا گا۔ میری مخلوق دا مذاق اڑا کے میرے کولوں سکون منگنے، کسے دی بیٹی دا مذاق نہ اڑائی، کسے دی بیٹی دے نک دا مذاق نہ اڑائی، کند دا مذاق نہ اڑائی، رنگ دا مذاق نہ اڑائی۔ نبی علیہ السلام نے فرمایا سی اپنی ایک زوجہ محترمہ نو تو انہوں قد دا چھوٹا کیا ہے او دا مذاق اڑایا، انہوں تانا مارے، ایڈی کوڑی گل تو اپنی زبان چو کڈیے جنوں مٹھے سمندر اندر سٹ دیتا جائے تے مٹھا سمندر بھی کڑوا۔ میں درجنوں نوجوانوں نو جاننا بڑے بڑے باصلاحیت، بڑی جرت، اللہ دی قسم ہے بڑی ذہانت، بڑی کوالٹی، بڑیاں صلاحیتاں، بیندا مذاق، اٹھدا مذاق، وڈے نو مذاق، چھوٹے نو مذاق، غریب نو مذاق، نمازی نو مذاق۔ ایک گل سن لو پھر میں دوسری گل کرنا۔ امام بخاری رحمہ اللہ الباری اے جویں میرا بھرا بیٹھا ہے ایویں اپنی استاد دی مجلس بیٹھے نے، میرے ال ویکھیو میں تانوں واقعہ سمجھانا بھی ہے۔ حضرت ابو معاشر زری رحمت اللہ علیہ انہاں دے ایک استاد جویں میں بیٹھا تقریر کر رہا ایویں وہ حدیث پڑھا رہے سن تے اکھاں تو نبینے سن، حدیث پڑھاندے امام بخاری دا ذکر آیا،
تے وجد اندر آ گئے، جلال اندر آ گئے، تھوڑا جا جھومنا شروع کر دیتا. سامنے امام بخاری بیٹھے سن، استاد نو ویکھ کے نہ چاہندیاں بطور استہزاء مسکرا پے، نہ چاہندیاں بطور مذاق مسکرا پے. تے احساس ہو گیا میں اچھا کام نہیں کیتا، بھاویں میرا استاد اکھاں تو نبینا ہے، جے استاد نہیں ویندا تے استاد دا رب تے ویندا. پترا یہ ویکھ لیا کر، جے کوئی نہیں ویندا اے تیرا گریبان نہیں پھڑ سکدا جے رب تے ویندا. استاد پاک جو حدیث پڑھا کے تھلے اترے، قدماں چ بہ گئے. امام بخاری فرماندے نے اجعلنی فی ہلن، اے میرے استاد ابو معاشر تسی حدیث پڑھاندیاں نا وجد اندر آئے تے میں نا بطور مزاح استہزاء تھوڑا جہا مسکرا پیا تے میں تہاڈا تھوڑا جہا مذاق اڑایا. اے میری غلطی مینوں دنیا تے معاف کر دو، کل قیامت والے دن میں اللہ دی بارگاہ اندر تانوں حساب نہیں دے سکدا. یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. لو جی وعدہ نہیں ارادہ کریے. میرے حال ویکھو، بس تقریر ختم ہو گئی، 3 گلاں رہ گئی، توجہ دیو. وعدہ نہیں ارادہ کریے. انشاءاللہ کسی دا مذاق اڑانا ہوڑی بول دے یار بڑا اڑا لیا، نہیں یار مزہ دیتا ہے جے تینوں اللہ نے جوانی دیتی ہے، پیسہ دیتا ہے، ادھر ویکھ جے تینوں اللہ پاک نے قد کاٹ دیتا ہے، کوئی ماڑا بندہ بہ کے تیرے قدمہ چ عزت محسوس کرے، آئی اصل اندر تیری عزت. نہ مذاق اڑایا کر. شیخ محترم کلیجہ پھٹ دے، کوئی ذاکر، کوئی دیوبندی، کوئی بریلوی، کوئی بڑا لیڈر میری گفتگو سنے تے کاش میرے مشورے تے عمل کرے. اے نوجوان نسل نو جے بچانا چاہندے جے نا، جڑے تواڈے ملک چ نے نا تھیٹراں والے کامیڈین حضرات، پروڈیوسر حضرات جنہاں نوں اداکار، گلوکار، فنکار کہندے ہو، اللہ دی قسم ایڈے ایڈے گندے مذاق کردے جے، حتیٰ کہ حور نوں بھی مذاق، جنت نوں بھی مذاق، قبر نوں بھی مذاق، حتیٰ کہ جنت نوں مذاق، جہنم نوں مذاق، قرآن نوں مذاق، فرشتیاں نوں مذاق. اوے اس طرح دا مذاق اڑان دے نال بندہ دائرہ اسلام چوں خارج. سارے مل کے بولو، کسی دے پردے دا مذاق اڑانا، اچھی بولو، کسی دی داڑھی دا مذاق اڑانا. ایک بزرگ سن نا، بزرگ میرے ال ویکھنا، او 90 سال انہاں دی عمر ہو گئی سی تے کب نکلے آسی تے انج نہ انہاں نے اگے لاٹھی پھڑی سی، او جویں تیر کمان نہیں ہوندا تے مزدور بزرگ جا رہا سی تے نوجوان پتہ کی آندا ہے، آندا بابا تیر کمان کنے دا لے آئی؟ تے بابا آندا پتر اس عمر چاہیں گا تے مفتی لب جائے. بھائی جان تانوں توحید مبارک، حدیث مبارک، شان اہل بیت مقام صحابہ مبارک، شان اولیاء اللہ مبارک. ساڈی زندگی دا روگ جے بہودا مذاق، لچر مذاق. خود سوچ اپنے دوستاں نوں کنا کنا لوفر مذاق کرنا ہے، لچر مذاق کرنا ہے، گندا مذاق کرنا ہے. جیڑا بندہ بہودا مذاق کرے تسی کی توقع کردے ہو او سجدے چ پے کے روئے گا؟ او دا دل مردہ، او دا دل کباڑ خانہ. لو جی میں دعا کرنا محبت نام ان کو دوجی گل شروع کر، اللہ احترام انسانیت عطا کر. جے ساڈے گھر سونی روٹی پکدی ہے بھاجی، اللہ نے شان دیتا ہے کہ اللہ سانو ماڑیاں دا بھی حیا کرن دی توفیق عطا فرما دے. فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. دوسری گل ذرا دھیان نہ سنیو، جیڑا بندہ میری دوسری گل تے عمل کرے گا نا انشاءاللہ. میں اے موضوع اج پتہ کیوں بیان کیتا ہے، زیادہ نوجوان بیٹھے نے تے جوانوں تسی یہ بڑی زندگی گزارنی ہے، اے کتے دوسری گل تے عمل کرو گے نا، بند گلی چ بھی پھسے ہو گے، اللہ دی قسم تانوں بند گلی بھی رستہ دے گی. رب تہاڈیاں راہاں کشادہ کرے گا. جدھر رخ کرو گے خیر و برکت دے دروازے کھل گئے.
لیکن دوسری صفت اپنے اندر پیدا کر، دوسری خرابی ختم کر، کیڑی؟ کسے دا مذاق نہیں اڑانا تے کسے نو حقیر نہیں جاننا۔ دوجی گل سن لے، اپنے سینے دی کٹن ختم کر دے، تعصب ختم کر دے، تنگ نظری ختم کر دے۔ جیڑا بندہ متعصب ہوئے، تنگ نظر ہوئے، کٹن دا شکار ہوئے، اللہ دی زندگی دا سارا سکون ہی ختم کر دیندے نے۔ وہ اپنے دے بارے کشادہ دل بن، پراواں دے بارے، کزناں دے بارے، ادھر وے شہر والیاں دے بارے، پنڈ والیاں دے بارے، جماعتیاں دے بارے، انساناں دے بارے، مسلماناں دے بارے کشادہ دل بن جا۔ وہ جنہ دی عزت دے درپیم ہے، جنہ دی خوشیاں کھن ہے، وہ تو تے انہاں نال حسن سلوک کرنا ہے۔ بلکہ ساڈے صحابہ دے کافراں دا بھی بھلا کردے رہے۔ تسی مولانا ساجد صاحب کولوں بخاری دا حوالہ پوچھ سکدے ہو۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اسی ایک جگہ تے جا رہے ساں، رستے وچ ایک پنڈ آیا، پنڈ دا ایک چودھری سی کافر، انہوں بچھو نے ڈھس لیا۔ حضرت ابو سعید خدری فرماندے نے، میں 7 واری سورہ فاتحہ پڑھ کے کافر نو دم کیتا ہے، اللہ پاک نے فاتحہ دی برکت دے نال کافر نو بھی شفا دے دتی ہے۔ لو جی سارے مل کے بولنا ہے، میں تانوں ایتھے رک کے گل سمجھانی ہے۔ دم حضرت ابو سعید خدری نے مسلمان نو کیتا یا کافر نو؟ سارے بولو، مسلمان نو کیتا کہ کافر نو؟ او صحابہ دے کافراں دا بھلا پہ کردے نے۔ تیرا سینہ نمازی دے بارے بھی تنگ ہے، جماعتی دے بارے بھی تنگ ہے، رشتہ دار دے بارے بھی تنگ ہے، جس مولوی پیچھے نماز پڑھنے او دے بارے بھی تیرا سینہ تنگ ہے۔ اوہ کشادہ دل انسان بن۔ ساڈے نبی تے جانوراں دا بھلا کردے رہے، جانوراں دے جذبات دا خیال کردے رہے۔ اونٹ دے جذبات دا خیال نہیں کیتا، چڑیا دے جذبات دا خیال نہیں کیتا، کافراں دا خیال کردے رہے۔ بلکہ میں تانوں ایک واقعہ سنانا، میرے ال ویکھو، حدیث پڑھ کے سنانا تے تفسیر بھی اودی کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے، جاندے جاندے رستے دے اندر بڑی قیمتی پوشاکاں آ گئیاں، یعنی قیمتی کپڑے آ گئے۔ حضرت عمر فرمان لگے، اللہ دے نبی علیہ السلام ایک جوڑا خرید لو، جمعے والے دن پا لیا کرو، یا تواڈے کول وفد اوندے نے اودوں پا لیا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا، عمر جنہ نے کل قیامت والے دن اللہ کو شاباش لینی ہوئے، وہ انہیں قیمتی جوڑے نہیں پہن دے۔ عمر اسی اللہ کو شاباش لینی ہے، سانو زرق برق شوخ لباساں نہ کی لگے۔ وہ چند دن گزرے تے کتے ہو نا کوئی گفٹ وغیرہ آئے تو قیمتی کپڑے وہی آ گئے۔ نبی علیہ السلام نے ایک حضرت عمر نو دے دیتا تے حضرت عمر فرمان لگے، اللہ دے نبی علیہ السلام تجھے فرمایا سی جنہ نے رب نہ لائیاں ہون وہ یہو جے شوخیاں والے لباس نہیں پہن دے، شیخیاں نہیں مار دے رب دی زمین تے، یہو جے زرق برق شوخ لباس نہیں پہن دے تے مینوں قدر ہی پہ دیندے ہو۔ نبی بان فرمایا، عمر ویچ کے پیسے بٹ لے یا کسی نو اگے گفٹ کر دے۔ مولانا میں حدیث اندر پڑھیا ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کپڑیاں دا قیمتی جوڑا اپنے کافر بھرا نو پہنا دیتا ہے۔ کیڑے بھرا نو؟ صحابہ دے کافراں دا تن ٹکیا ہے تے تو سکے دا نہیں ٹکدا، تو نمازی دا مذاق اڑانا ہے، محلے دار دا مذاق اڑانا ہے۔ صحابہ دے کافراں دے تن بھی ٹکدے رہے۔ میں سننے بھی داؤد اندر پڑھیا، مسلمانہ دا سب تو بڑا دشمن ہے یہودی۔ یہودی بھی نبی پاک کو نچ مار کے کہندا نا الحمدللہ، تے نبی علیہ السلام فرماندے یہدیکم اللہ یصلح بالکم، اللہ تانوں ہدایت بھی دے تے اللہ تہاڈے معاملے بہتر بھی کرے۔ ساجد صاحب میں سچی گل ممبر تے بیٹھ کے کر لگا، میں الحمدللہ پاکستان تو افریقہ، یورپ اور مشرق وسطی 22-23 ممالک، مختلف کنٹریز، مسلم کمیونٹیز دی دعوت تے جا چکے ہیں۔ میں یقین کرو ہے تانوں سچی گل اج دسن لگا، اکھاں کھول کے گل سنیو۔ مسلمان دا نقصان انہاں امریکہ نے نہیں کیتا، مسلمان دا نقصان انہاں اسرائیل نے نہیں کیتا، جنہ مسلمان دا نقصان مسلمان نے آپ کیتا۔ مسلمان دی عزت دا لٹیرا مسلمان، مسلمان دی دھی دی عزت لٹن والا مسلمان، مسلمان نو قتل کرن والا مسلمان۔ دیکھو ساڈے ملک دا حلیہ کیویں بگڑ گیا، پاکستان نو لڑکستان بنا دیتا ہے۔
اور یار اپنے سینے کشادہ کرو. میرے مسلک دا نقصان دشمنوں نے اینا نہیں کیتا جنہ میرے مسلک دا نقصان میرے مسلک دے بعد اچھے نوجوانوں دیاں حرکتاں نے کیتا ہے. او بھائی تیرا جس پارٹی نہ تعلق ہے, جس تنظیم نہ تعلق ہے, تینوں تیری پارٹی مبارک, تیری تنظیم مبارک, پر کسی دے بارے گل کردہ سوچیا کر اے انسان بھی ہے, مسلمان بھی ہے تے پاکستانی بھی ہے. جیڑا بندہ رائے دا احترام نہیں کرتا وہ کہتا انسان ہے. جانوراں تو انسان نو ممتاز کرنے والی چیز ہے رائے دا احترام. اپنے سینے کو شادہ کرو یار. تانوں پتہ ہے نبی علیہ السلام کو ایک مسئلہ پوچھیا گیا, دھیان نہ دی سنیا جی. اللہ دے نبی علیہ السلام جی سب تو افضل صدقہ کیڑا ہے؟ آپ نے نہیں فرمایا جڑا مسیتے دو. پوچھیا سب تو افضل صدقہ کیڑا ہے؟ آپ نے نہیں فرمایا کسے یتیم بچی نو جہیز دے دو. فرمایا سب نالو افضل صدقہ ہے وے ایک رشتہ دار تاڑیاں غیبتاں بھی کردا ہے, چگلیاں بھی کردا ہے, تانوں دکھ بھی دیندا ہے, لیکن او دے چولہے چ اگ نہیں بلدی. تسی او دے تکلیفاں دے باوجود بھی او دے تے خرچ کردے ہو. اللہ تواڈے خرچ نو بہترین صدقہ بنا کے قبول فرما لیندے نے. اوے کشادہ دل انسان بنو, لوگاں دا بھلا کرو, جدھر رخ کرو گے اللہ برکتاں برکتاں کر دے گا. میرے بزرگ رحمت اللہ علیہ نا کشادہ دل کے شعر پڑھ دے ہوندے ہیں, تانوں میں سنانا. یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. اور پتھر مارن والے یارا, پتھر مارن والے یارا, جے تو میرے والے آویں. پتھر مارن والے یارا, جے تو میرے والے آویں. سینے نال میں لاواں تینوں تے سدھائی جنت جاویں. شیخ صاحب اینا کے اختلاف ہوندا ہے, اینا کے اختلاف ہوندا ہے. صبر کر جیا کر, برداشت کر جیا کر. سب تو پہلے انہوں شیطان بنانا ہے, پھر انہوں جہنمی بنانا ہے. میں اہل حدیث نو ویکھیا کہ اہل حدیث نو شیطان بھی کہہ رہا تے جہنمی بھی کہہ رہا. اتنا سینہ تنگ ہو گیا کہ میری رائے نہ اختلاف ہویا تے ہویا کہ جیو جینے دو, جیو اور جینے دو. اختلاف کے باوجود بھی اپنے سینے کو شادہ رکھو. محبت کے یوں جس نے دریا بہائے, دل ان کا بھی چھینا جو سر لینے آئے. یوں بندہ نوازی کہ جوہر دکھائے, خود کھا کے جو اور جواہر لٹائے. خوشی اپنی غیروں کے غم میں بلا دی جس نے گالی اسے بھی دعا دی. اور گل کی کرنی ہے, ابا جی دے بارے بھی یہ سینے جو کٹنا, اپنے ابے نو عزت نہ نہیں بلاندا. اپنے سینے کو شادہ کرو یار. ادھر ویکھو او ماڑیاں دے کام آؤ, یہی ویکھ لیا کر انسان ہے. او انہیں نبی پاک دا کلمہ پڑھیا ہے, او میرا محلے دار ہے, او میرے شہر دا ہے. شیخ صاحب جڑے کام اسی کرنے نے نا, ہمیں غیر مسلم کنٹری چ ویکھیا جڑے کام اسی کرنے نے اللہ دی قسم قادیانی کردے پھردے نے, ہسپتال بنائے نے فری علاج کردے نے. غیر مسلم ممالک نے ویکھیا قادیانی ماڑے مسلماناں دے گھراں دے بچیاں دیاں فیساں دیندے نے. اوے پلاٹ ویچ, او بینک بیلنس اپنا باہر کڈ, او یتیم بچیاں تے خرچ کر, اوے مدرسے تے خرچ کر, اوے عالم تے خرچ کر, او کسے دے کم آ. او کروڑا روپیہ تیرلی وبالے جان ہی جیڑا نہ مسجد دے کم آیا, نہ عالم دے کم آیا, نہ دین دے طالب علماں دے کم آیا. لو جی میں گلاں تے چار کرنیاں سن, لیکن انہوں میں آخری 3 گلاں کرنا, انشاءاللہ چوتھی گل پھر کسے موقع تے کران گے. لیکن ایک واری نہ دلوں ہو گے دعا کر چھڑو, دلوں ہو گے اس کام نے ساڈا بڑا نقصان کیتا ہے. اللہ ساڈے سینے کو شادہ کر دے.
اوے ساڈیاں خوشیاں دا قتل کر دیتا جے سینے دی کٹن نے اللہ ساڈے سینے کشادہ فرما دے اللہ ساڈے دل فراغ فرما دے لو آخری گل سنو انشاءاللہ پھر میں دعا کرنا فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین اینڈ سونا کریے ذرا سارے مل کے بولے ہو تو اندر خرابی کیتی ٹلے پہ گئے ہو میں تقریر پھر شروع کر دیتی جی سارے بولو تو اندر خرابی کیتی سارے بولو تو اندر خرابی کیتی حدیث اندر خرابی کیتی شان اہل بیت مقام صحابہ جو خرابی کیتی شان اولیاء اللہ اندر خرابی کیتی انشاءاللہ کوئی نہیں انسان وعدہ کاٹا ہو جاندہ وا لیکن جڑے صاحب باقی رہ گئے نے انشاءاللہ اسی اخلاق اندر بھی خرابی کرنی اچھی بولو کہہ دا مذاق اڑانا کسی نو حقیر جاننا سینے جو کٹن رکھنی یار ہونے موتیں ہی بڑیاں اچانک ہو رہی ہیں بیٹھیاں خبر آ جاندی ہے یقین ہی نہیں اچھا تجھے منو پوچھو نا کو اپنے مطالعے دا مولانا خلاصہ ہی اج دس چھڈو اللہ معاف کرے میری ساری تقریر بھلا دیا جے آج جملہ نہ میرا بھلایا جے دنیا تے جس بندے دے دل چ جنی گھٹن زیادہ ہوئے گی نا او دی قبر بھی اونی تنگ ہوئے 100 گز رسا سرے تے گنڈ تا حد نگاہ ادھر ویکھ تا حد نگاہ اگر اپنی قبر نو کشادہ ویکھنا چاہنا ہے اپنے دل نو کشادہ کر اپنے سینے نو کشادہ کر ساڑیاں پہنا ساڑیاں خوشیاں تو محروم ہو گئیاں ساڑے مسلمان جماعتی ساڑیاں خوشیاں تو یار محروم ہو گئے یار تو ایڈا ہی سنگ دل ہو گئے ایڈا ہی تنگ نظر ہو گئے کتھے بیان کرا میں واقعات کہ جنہاں نے نبی دی تھی دے پیٹ اندر نیزے مارے میرے نبی نے انہاں نو بھی کلمہ پڑھا کے دے جنت دا مہمان بنا دیتا ہے اب بندے نو کشادہ دل ہونا چاہیے ہے کچھ بولو کی ہونا چاہیے ہے کہ ہو جیا لا تسریب علیکم اليوم او یوسفی بڑو یوسفی جنہ پراواں نے کھوج سٹیا ہے جنہ پراواں نے کھوج سٹیا ہے سامنے آ گئے تے معافی مانگ دینے تے حضرت فرماندے نے لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین جنہ کھوج سٹیا انہوں نے بھی عام معافی دا اعلان کر دیتا ہے کشادہ دل انسان بن جاؤ آخری تیسری گل سن لو اچھا یار گل سنو جے چاہندے ہو نا تاڑی زندگی دی مٹی بھی سونا بنے اور بالخصوص اللہ تعالیٰ تانوں تنہائی دے نفل دے دوے اللہ تانوں سنتوں دی محبت دے دے نماز دی محبت دے دے توڑے سجدے اللہ پاک توڑے لئے شفا بنا دوے پہلی گال جے کہہ دا مذاق نہیں اڑانا کسے نو حقیر نہیں جانا دوسری گال اپنے سینے تنگ نہیں رکھنے آخری گال سنو پھر میں دعا کرا لین دین دے معاملات اندر بھی خرد برد کرنا لین دین دے اپنے معاملے بہتر کرو حق والے دا حق واپس کر دے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا شیخ صاحب اگر کسے نے کسے دی لاٹھی بھی چکی ہے تو واپس کر دے نبی پاک نے فرمایا قیامت دا دن سوٹی بھی چوری کیتی ہوئی کہ او دا بھی حساب نہیں جے دیتا جانا بخاری شریف دی میں کروائے سنانا تو جو میرے بال نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل قیامت والے دن جس بندے نے دنیا تے کسے دی بکری چکی ہوئے گی گاں چکی ہوئے گی اونٹ چکیا ہوئے گا نبی علیہ السلام فرماندے نے وہ چیزاں کل قیامت والے دن موڈے تے آ جان گیاں تے چیخ چلا رہیاں ہون گیاں بندہ کہے گا گس نہیں یا رسول اللہ اللہ دے نبی میری آج مدد کرو تے میں کہاں گا او بد دیانتا آج میں تیری مدد نہیں کر سکتا میں دنیا دے تینوں قیامت والے دن دیاں ساری ہی گلاں دس کے آیا سا ایک مجاہد نے مال غنیمت تقسیم ہون تو پہلے ایک چادر چک لئی تو نبی پاک علیہ السلام نے فرمایا منو اللہ نے وحی دے ذریعے دسیا اللہ نے اس چادر نو اگ دا بڑھا کے تے اودے تے پا دیتا ہے تو اسی اگر مینوں پوچھو نا شیخ صاحب انیاں کتاباں نہیں آ جے اینیاں ملکاں دا سفر کیتا جے انہیں نیک لوگاں نے قدماں وچ بیٹھے ہو سب نالوں بڑا ناکام بندہ کیڑا ہے
شیخ صاحب اج گل مکدی مکاؤ تے تقریر ختم کرو، بڑی ہو گئی ہے تقریر، اے دسو گے سب تو بڑا بدبخت تے ناکام کیڑا؟ ساجد صاحب میں رب گواہ بنا کے کہندا جے میرے مطالعے دا نچوڑ جے سب تو بڑا ناکام تے بدبخت بندہ ہو جے جڑا کسے دا حق کھا کے مر گیا۔ پتر کسے دا حق کھا کے نہیں مرنا۔ پانی تے گزارا کر، پیاس تے گزارا کر، 15 18 20 10 ہزار مہانہ تے گزارا کر، مل چو چوری نہیں کرنی، فیکٹری چو چوری نہیں کرنی، پٹھے چوری نہیں کرنے، پانی چوری نہیں لگانا، انشورنس دی کمائی، بیمہ پالیسی، سود، رشوت، چندے تے عیاشی، انہاں ساری چیزاں تو توبہ کر۔ ایک حدیث تو انہوں صرف سنانی، صرف ایک واقعہ سنانا ہے، اس تو بعد دعا کرنی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح بیٹھے نے، میرے لئے ویکھو اینج نبی علیہ السلام نے آسمان والے ویکھیا، پھر نبی علیہ السلام نے اینج اپنے متھے تے ہاتھ رکھ لیا، ادھر ویکھو، نبی علیہ السلام فرمان لگے ہو میرے صحابہ اللہ پاک نے کنیاں سختیاں کر دیتیاں نے، وہ کنیاں سختیاں ہو گئیاں نے، صحابہ کنیاں سختیاں ہو گئیاں نے۔ صحابہ پریشان ہو گئے، سارے ٹر گئے۔ اگلے دن نا جی میں بھائی جان میرے کول بیٹھے نے، نبی علیہ السلام نے کسی صحابی آندے اللہ دے نبی کل تسی آسمان ول ویکھیا تے متھے تے ہاتھ رکھیا کیا کنیاں سختیاں ہو گئیاں؟ اللہ دے نبی کیڑی سختی ہو گئی؟ آپ نے فرمایا مینوں اللہ نے دسیا وحی دے ذریعے ایک بندہ اللہ دے رستے شہید ہو جائے پھر زندہ ہو جائے، شہید ہو جائے پھر زندہ ہو جائے، شہید ہو جائے پھر زندہ ہو جائے، کان کھولی، شہید ہو جائے پھر زندہ ہو جائے۔ اللہ نے آکھیا 3 وری شہید ہو کے 3 وری زندہ ہو کے 3 وری شہید ہو کے میری بارگاہ چ آ جائے، جی انہیں کسی دا قرضہ دینا سی، قرضہ دین تو بغیر مر گیا، میں اللہ نے انہوں پھر بھی معاف نہیں کرنا۔ نہ لیا کرو قرضہ، جے لینا پوے تو اتار دیو، لین دین دے معاملے بہتر کرو۔ ایدہ توڑے سجدے تے بڑا گہرا اثر جے، ایدہ توڑے دل دی نرمی تے بڑا گہرا اثر جے۔ حرام خور حاسد بھی ہوئے گا، حرام خور متکبر بھی ہوئے گا، حرام خور جگت باز بھی ہوئے گا، حرام خور زنانو بھی منہ مارے گا، حرام ہر گناہ وال لے جاندہ ہے۔ بتا کہ ہو جائے بڑھو، آخری گل سن لو۔ اچھا ویسے جو تھی چاندے ہو نا کہ شیخ صاحب آج یہ ہو جائے وظیفہ دسو کہ نسلان چو میری زگنہ مکے ساڑیاں نسلان بھی بانڈدیاں رہن۔ لو اتوانو میں 3 جملے 10 چلا، ایک کثرت محبت نہ پڑھ دے رہا جے انشاءاللہ اللہ تو آڑیاں نسلانوں بھی سخیاں دا امام بنا دے گا۔ پہلی گل تو جنہوں سنے ہو، سلام پھیرن تو پہلے اینڈ ہون لگا جے ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار۔ سلام پھیرن تو پہلے 10 وری 15 وری 100 وری 50 وری 10 منٹ 5 منٹ ادھا گھنٹا نٹھ کے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا دسیا وظیفہ جی زکات تے، اور سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے دسیا ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار۔ سلام پھیرن تو پہلے پتہ کی پڑھنا ہے؟ اللہم اکفنی بحلالک عن حرامک وَأَغْنِنِي بِفَضْلِكَ عَمَّنْ سِوَاكَ۔ اللہ منو حلال نہ کافی ہو جا، اللہ منو حرام تو بچا لے، تے اللہ منو اپنے تو علاوہ کسے دا محتاج نہ کری۔ اے دعا نفل دے سجدیاں چ پڑھ تے سنت دے سجدیاں چ پڑھ تے آخری تشہد اندر پڑھ، اللہ پاک تینوں غیب دے خزانے جو رزق عطا فرما کرے گا۔ تے جے چل دیاں پھر دیاں 3 کلمے پڑھے نا رزق دے معاملے جو جڑا بندہ آندہ نا شیخ صاحب روزگار لو پریشان آ، روٹی بوٹی لو پریشان آ، کسے تویز دی لوڑ نہیں، چھلے کڑے تاگے دی لوڑ نہیں، 3 کلمے بس پڑھ دے رہو، سبحان اللہ و بحمدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم اغفر لی۔ تسبیح بھی آ گئی، استغفار بھی آ گیا، درود بھی آ گیا، سمجھ لو دی اندر دوہاں جہانہ دا خزانہ بھی آ گیا۔ سبحان اللہ و بحمدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم ایک باری پڑھ کے سناؤ 3 جملے پڑھو پڑھو پڑھو۔
اے ہزاراں دی تعداد چ پڑھو، گاڑی چلاندے، موٹر سائیکل چلاندے، سائیکل چلاندے، بستر تے لیٹے. ہن ماشاءاللہ تسی تقریر سن کے جانا ہے، پڑھ دے جاؤ سبحان اللہ و بحمدہ اللہم صلی علی محمد و علی آل محمد اللہم اغفر لی. مانا کیے اللہ تو اپنیاں تعریفاں نہ پا گئے تے میرے نبی پاک دے درجے بلند کر تے میرے نبی پاک دی آل دے درجے بھی بلند کر تے میرے کالے کرتوت نہ ویکھی. اللہم اغفر لی، اللہ مینوں گناہاں تو پاک فرما دے. اللہم اکفنی بے حلالے کا نہ حرامے کا و اغننی بے فضلے کا. شیخ صاحب کو لکھوا لو، اے پڑھیا کرو. سیدنا علی فرماندے نے میرے کو ایک بندہ آیا بڑا تنگ دست سی، انہوں میں پڑھائی دسی، پڑھدا رہا. اللہ نے پہاڑاں دے برابر قرضہ اتار کے تے اللہ پاک نے انہوں خوشحالی عطا فرما دیتی ہے. یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. آخری واقعہ میرے بیان دا خلاصہ. اے نوجوانوں، جوانی دی عمر ہوئے نا، عقیدہ توحید ہوئے، نبی دی حدیث نہ پیار ہوئے تے بندہ احترام انسانیت کردا ہوئے، لوکاں دا مذاق نہ ڈندا ہوئے، سینہ کشادہ ہوئے تے لین دین دے معاملے صاف ہون. اللہ اس بندے نو کوئی تھوڑ نہیں جان دیندا. آخری واقعہ سن لو. میں کتاب چ واقعہ پڑھیا، ایک شیخ صاحب نہ فوت ہونے لگے. بیٹا ادھر ویکھو، ادھر ویکھو. ایک شیخ صاحب نہ فوت ہونے لگے، انہاں کو نہ گھر پانی نہیں سی تے تیمم واسطے مٹی بھی نہیں سی. انہاں کی کیتا، گھروں باہر نکلے تے گوانڈی دے گھر دے باہر، اندر نہیں باہر مٹی پئی سی. ادھر دیکھو، او ضرب مار کے تے انہاں نے تیمم کر لیا. تے جدوں موت دا وقت قریب آیا اکثر پریشان رہندے تے پوچھن والے پوچھیا کادی پریشانی؟ حضرت فرمان لگے او جڑا میرا نال مسایا سی ایک دن او دے گھر دے باہر مٹی پئی سی، اوتے ہاتھ مار کے میں تیمم کر لیا سی تے او کو پوچھیا نہیں سی. تے جے کل قیامت والے دن میرے اللہ نے پوچھ لیا او دی مٹی تے او دی اجازت تو بغیر ہاتھ مار کے تیمم کیوں کیتا سی تے میں اپنے رب نو کیڑا جواب دواں گا؟ یار حق والے دے حق واپس کرو. یار اتأکلون التراث اکلا لما وتحبون المال حبا جما. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی مال میری امت دا بیڑا غرق کر دے گا. مال دی خاطر کی کچھ کردا پھرنا یار، نہ حلال دی پرواہ نہ حرام دی پرواہ. میں تے گل کہنا وا بزرگو، حلال کھان والے بندے دے ٹٹے سائیکل دا پاٹا ٹائر ہوئے تے حرام خور گندے دی پراڈو ہوئے، اللہ دی قسم چک کے باوضو مسیتے کہہ چلنا حرام خور بندے دی پراڈو حلال کھان والے بندے دے ٹٹے سائیکل دے پاٹے ٹائر دا بھی مقابلہ نہیں کر سکتے. اپنے لین دین دے معاملے بہتر کرو. تو میں دیکھ لو بڑی ترتیب نہ گل چلائی ہے کہ اسی توحید اندر خرابی نہیں کیتی، حدیث اندر خرابی نہیں کیتی، شان اہل بیت مقام صحابہ چ خرابی نہیں کیتی، شان اولیاء اللہ اندر خرابی نہیں کیتی. یار ساڈے اخلاق کیوں بگڑ گئے نے؟ آؤ لوگاں دا احترام کریے. ساڈے سینے کیوں تنگ ہو گئے نے؟ آؤ لوگاں نو قریب کریے. آؤ محبت دے ڈیپو بنیے. اور تیسری بات سارے مل کے بولو، کسی دا حق مارنا، کسی دا حق کھانا، حق والے دے حق واپس کر دے، اللہ تینوں بڑی خیر و برکت دے گا. چوتھی گل انشاءاللہ زندگی رہی، حضرت ساجد حافظہ اللہ نے سانو دعوت دیتی، وہ میں تفصیل نال انشاءاللہ بیان کراں گا. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. پاؤ تیریاں میریاں آکڑاں کس کارے، تو ہی ٹہ پیڑا تے میں بھی ٹہ پیڑا. سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا. گل سنی یار، اوے نہ جنازہ بھی نہیں چج نہ پڑھنا، اوے کسی دا حق مار کے نہ مری یار. او یار بیک آ جا. اوے میں ویکھیا یار یاراں دے جنازے بھی نہیں چج نہ پڑھ دے. چج نہ جنازہ کی پڑھنا؟ جا کسی یار نو صبح پوچھی میں یار کل مر گیا تے جنازہ پڑھے گا؟ انہیں کہنا پڑھا گا. تے انہوں کہنا جنازے دیاں دو تین دعاواں تے سنا. تہاڈے جنازے چ گونگے بن کے کھلوندے رہندے جے، جنہاں دے پیچھے لگ کے مسیتے نہیں جے پڑھ دے، قرآن دا ترجمہ نہیں جے پڑھ دے.
آؤ رمضان آ رہا جے، رمضان تو پہلے پہلے اپنے سینے کشادہ کرو، روزے رکھو لیکن روزے رکھن تو پہلے پہلے اپنے لین دین دے معاملے بہتر کرو. کوئی فائدہ نہیں جے 14 گھنٹے بھوکے رہن دا، جے خلق خدا دا مذاق اڑانا جے اپنے زبان دے بولاں نو کسی نو دکھی کرنا جے. اس رمضان نو اپنی زندگی دا آخری رمضان سمجھ کے گزارو. اللہ دوواں جہاناں دی بھلائی نصیب فرمان گے. اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے. اور جنہ رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب اب وظیفہ میرے کو ایک دفعہ پھر سن لو. سبحان اللہ و بحمدہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم اغفر لی. تینے کلمے سناؤ. ہاں اللہم اغفر لی. یا اللہ جڑا ہن مینوں پڑھ کے سناوے اونوں بیت اللہ دے طواف چ پڑھن دی توفیق نہیں. سناؤ. ہاں تھکے تھکے بول دیو یار. ہن تے میں دعا کر لگا یا اللہ جڑا ہن پڑھے نا اونوں عرفات دے میدان چ پڑھن دی توفیق دے دے. لو جی ہن پینڈ سونا کرنا ہے. دعا میں کر لگا، کھبے سجے ویکھنا، دھیان نہ دعا کرو انشاءاللہ. اللہ اپنی رحمت نہ نیک پتر دے دے. سارے مل کے بولو میرے لئے ویکھو. تو عید اندر خرابی کیتی، سارے بولو. میں تقریر پھر شروع کر چھڑی جی. تو عید اندر خرابی کیتی، پھر ٹھلے ہو گئے. اور تو عید اندر خرابی کیتی، اور حدیث اندر خرابی کیتی، شان اہل بیت مقام صحابہ دی خرابی کیتی جے چپ رہو. شان اولیاء اللہ اندر خرابی کیتی. اخلاق چ وعدہ گھاٹا ہویا پر انشاءاللہ اج تو بعد اے بھی خرابی کرنی، کسی دا مذاق اڑانا. مسیتے بیٹھے ہو بس پھر پگ گئے. اللہ دی قسم ہے پھر پگ گئے. میں ایک محدث دا قول پڑھیا، انہیں آخیا کسے ویلے بندہ کسے نال ایہو جہا مذاق کردا ہے کہ اللہ دے ہاں شرک تو بعد سب تو بڑا گناہ ہی مذاق بن جاتا ہے. تو کسی دا مذاق اڑانا گھر وڑ کے بیچارہ روندا رہندا ہے کسی دے قد دا رنگ دا. اے میرا کی عمل دخل ہے قد رنگ دے اندر؟ سینے تنگ رکھنے پھر ٹلے ہو گئے. سینے تنگ رکھنے جے تے چپ رہو. سینے تنگ رکھنے. اللہ سانو شادہ دل بنا دے، اللہ سانو دریا دل بنا دے. شیخ صاحب ایک حضرت صاحب نے شہد ویچدے ہوندے سن، بڑی پیاری گل. شہد ویچدے ہوندے سن تے ایک بی بی آ گئی، کہنے لگی حضرت جی ایک شیشی شہد دی دے دو. کی؟ وہ شٹانکی شہد انہیں منگیا، کوئی شٹانکی اد پا. حضرت ہونی اندر گئے، انہوں نے نا 3-4 کلو دا مرتبان چکیا تے اس بی بی نو دیتا. وہ جڑے کھبے سجے بیٹھے سن وہ کہنے لگے حضرت صاحب یہ کی کیتا جی؟ حالا انہاں دتا، بولو انہاں دتا، ہور پینڈے نے. جنہیں دتا ہے انہوں پرواہ کوئی نہیں، جنہیں نہیں دتا اچھا جی آ کی کیتا جے. اور دعا کرو اللہ سجن بیلی یار بھی نمازی عطا فرمائے. اور دعا کرو کسی دا یار خدا دی قسم بد زبان نہ ہوئے، اللہ تقوی والیاں دیا دوستیاں نصیب فرمائی. انہیں تیرے کو شٹانکی ہے رسا منگی ہے تے تسی انہوں 3-4 کلو دا مرتبان دیتا ہے، آ کی کیتا جے؟ انہاں جڑا جواب دیتا ہے نا سونے دے پانی نہ لکھ. شاید فرمان لگے وَقَانَ عَسَالَ، شاید ویکھ دے ہوندے سن. وہ کہنے لگے گل لیا بی بی نے اپنی ضرورت دے مطابق منگیا ہے، اسی اپنے ظرف دے مطابق دیتا ہے. اپنے ظرف دا خیال کرنا ہے تے لین دین دے معاملات اندر بھی وعدہ گھاٹا کرنا. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. سبحان اللہ والحمدللہ
لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اے میرے اللہ ساڈا اج دا پروگرام قبول فرما، سارے بولو اللہ اج دا پروگرام قبول فرما، جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما۔ ساجد صاحب اور احباب جماعت اور انہاں دے رشتہ دار پیارے جنہاں نے اج دا پروگرام رکھیا اللہ مال جان اولاد دودھ پوتر برکتہ فرما۔ پیارے بھائی عطا الرحمان صاحب دیگر مہمانان گرامی قدر جتنے تشریف فرمان ہیں اللہ سب دے مال جان اولاد چ برکتہ فرما۔ اللہ ایتھوں گل شروع کیتی سی ایتھے میں مکان لگا اللہ اسی تیرے بندے ہاں تیرے در دے منگتے ہاں پیور منگتے ہاں اللہ کسی بندے کا محتاج نہ کری۔ ایک دو بھائیاں نے پترا واسطے مینوں آکھیا اللہ اپنی رحمت نہ بیٹے دے دے، دلوں ہو کے بولو یار اللہ اپنی رحمت نہ بیٹے دے دے۔ اللہ جے بڑے بارے بابا زکریا دے بابے ابراہیم دے گھر بھاگ لا سکنا ہے نا تے جنہیں مینوں دعا لی کہا مالکا تو اللہ وہ بھی گود نہیں کر سکنا۔ اللہ جن کو پتر نہیں اپنی رحمت نہ پتر دے دے۔ بیدار ہو جاؤ محبت نہ آمین کہو اللہ جنہ کو بیٹے نہیں نیک بیٹے دے دے، اللہ بھیناں نو ویر دے دے، ویراں نو بھیناں دے دے، نصیب والیاں تیاں دے دے، جنہ دیاں تیاں بھیناں جوان نے اللہ عزت والے رشتے مہیا فرما دے۔ اللہ سانو احترام انسانیت نصیب فرما، اللہ سینے دی کٹن ختم کرن دی توفیق عطا فرما، لین دین دے معاملے بہتر کرن دی توفیق عطا فرما۔ اس مسجد دے خطیب ساڈے ذمہ دار عالم دین مولانا ساجد نے اللہ پاک اس مسجد دی رونق نو مزید دوبالا فرما، اللہ اس مسجد دی رونق نو مزید دوبالا فرما۔ اللہ جو دوستان دی خواہش ہے دل اندر ارادے نے اللہ پورے فرما دے۔ اللہ اپنی رحمت نہ نیک تی عطا فرما۔ بھرا نے دو تین واری آکھیا اللہ بھاگ لا دے خیر پا دے نصیباں والی بیٹھی دے دے، یہ بیٹیاں والیاں دیاں بیٹیاں دے اللہ گھراں نوں آباد شاد فرما۔ اللہ زمزم پیا رج رج پیا تے مکے صدقے پیا، زمزم پیا رج رج پیا تے مدینے صدقے پیا۔ اللہ سونیا مکے مدینے دا راہی بنا دے تے تنہائیاں پاک کر دے۔ روجے آ رہے نے مالکا پرونا آ رہا مالکا اے دی عزت کرن دی توفیق دے دے۔ اللہ راتاں دے قیام نصیب فرمائی، دناں دے سیام نصیب فرمائی۔ آج دا پروگرام اللہ ہدایت دا ذریعہ بنائی، زداں چھڈن دی توفیق عطا فرمائی، اپنے آپ نو بدلن دی توفیق عطا فرمائی۔ میں کہ دعا کرنا سارے آمین کبھی آجے محبت نہ اللہ زندگیاں بدل دے، اللہ دل بدل دے، اللہ دل بدل دے، اللہ دل بدل دے۔ اللہ اپنی مٹھاس نصیب فرما، اپنی محبت دی مٹھاس نصیب فرما، کوئی بھی خالی نہ جائے اللہ سب دے من دیاں مراداں پوریاں فرما۔ ماشاءاللہ ساتھی باہر اینڈ تک بیٹھے نے اللہ پاک انہاں دا آنا قبول فرما۔ پردے چ ماما بھیڑاں بیٹیاں بھی نے اللہ انہاں دا آنا قبول فرما۔ میریاں بھیڑاں نوں گھراں چ سکھ نصیب فرما۔ اللہ سانو گھراں دا ماحول اخلاق والا بنان دی توفیق عطا فرما۔ کوئی آپ بیمار ہے، کسی دی بیٹی بیمار ہے، کسی دا بیٹا بیمار ہے، اللہ جے تسی بغیر گولیاں تو بیمار کر سکتے ہو تو بغیر گولیاں تو شفا بھی دے سکتے ہو، اللہ شفا عطا فرما دے۔ میرے عثمان صاحب دے والدہ محترمہ اللہ انہوں نے بھی صحت والی لمبی زندگی دے دے، اور بھی اللہ جنہیں بیمار نے ایک بیٹی دے گھٹنے چ درد دے اللہ اپنی رحمت دے نال انہوں شفا عطا فرما دے، سب واسطے اللہ آسانیاں فرما دے۔ آخری جملے جے بھائی محبت نہ آمین کہو، اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے، اللہ زندگی رحمت والی دے دے تے موت سعادت تے شہادت والی دے دے۔ اللہ وضو دی حالت موت نہیں، سارے بولو اللہ وضو دی حالت موت نہیں۔ اللہ جدو موت آئے زبان تے کلمہ جاری فرمائی، زندگی دی آخری نماز بھی اللہ با جماعت پڑھن دی توفیق عطا فرمائی۔ اللہ زندگی دا آخری سجدہ بھی جماعت نہ کرن دی توفیق عطا فرمائی۔ محتاجی تو بچائی، معذوری تو بچائی، تنگ دستی تو بچائی، آوازاری تو بچائی، تے اللہ خیر خوشی دے سارے خزانے نصیب فرمائی۔ ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من المحرومین وانت خیر الغافرین وانت ارحم الراحمین وانت رب العالمین
وأنت على كل شيء قدير. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على النبي.